بسم اللہ الرحمن الرحیم. سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج میں تھانوں نسیان دے بارے چ نسخہ پیش کرنا چاہنا. پوری ویڈیو نو غور نال ویکھ کے ویکھنا وی ہے، سننا وی ہے. دماغ دی خشکی تو، میدے دی خشکی تو زیادہ مرضا لاک ہوندیاں نے، جنہاں وچوں اے مرض بھی. یہ تدارک، یہ نسخہ پہلے نمبر تے دیسی گاوا گھیو لے کے گھر چ رکھنا، اور رات نو سون تو ادھا پونا گھنٹہ پہلے دیگچی دے اندر پانی پا کے چنگی طرح ابال کرنا، ٹکنا دے کے اودی پاپ لینی پانی دی، نک دے ذریعے نال پانی رکھ لینا، اتنے کپڑا لے کے تے پاپ نو کھچنا. تین تو چار منٹ پاپ لے لو. پاپ لین تو ادھا پونا گھنٹہ بعد وہ دیسی گھی نو گرم کر لو، جدو ٹھنڈا ہو جاوے، لیکن جمے نہیں، ٹھنڈا ہو. وہ دو چار قطرے چار پائی تے سنداز نال لیٹنا ہے کہ تہاڈا سر نیواں ہوئے. دو چار قطرے سجے ناکے تے دو چار ہی کھبے ناکے چ یہ پا کے تے پیچھے نو کھچنے نے سا. دو چار واری کھچو گے تو یہ روغن زرد جڑا ہے یہ تہاڈیاں نساں چ، دماغ دیاں نساں تک پہنچ جائے. ہن دو قطرے اپنے سجے تے کھبے کان دے اندر پا کے تے روئی نال بند کر لینا، ہلکی روئی لا دینی، اور تھوڑا جہا کی لے کے اپنی انگل تے لا کے کلمے والی اپنی تنی دے اندر ناف دے اندر لا کے چنگی طرح نو چوپڑ دینا. یہ طریقہ پنجویں ستویں دن کردے رہنا، روز نہ کرو، پنجویں ستویں دن لازمی کر لو. جدوں بھی کرنا پہلے پاپ ضرور لینی. ہن آ گیا استعمال واسطے، کھان واسطے نسخہ. وہ دے اجزاء نے، پہلے نمبر تے کلونجی دو تولا لے لو. کلونجی وہ چیز ہے جس کے بارے چاکا نامدار مدنی تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، موت تو علاوہ ساری مرضوں کا علاج دے اندر موجود ہے. دو تولے کلونجی اور دو تولے مغز بادیان. بادیان کہندے نے سونفاں، سونفاں دے مغز نو حاصل کرنا. کچھے بھنے کر کے انہوں کنڈی وچ کٹو گے تے چھلکا علیحدہ ہو جائے گا، مغز علیحدہ. انہاں مغزاں نو انہاں نو بھی پی لینا، کلونجی نو بھی پیس لینا، لیکن کلونجی پہلے پلیٹ وچ پا کے صاف کر لینی ہے دانا دانا، تاکہ یہ اندر کو کنکری نہ رہ جائے. پھر کسی نمی والے کپڑے دے اندر یا نمی والے کاغذ دے اندر اس نو چنگی طرح پھیر لینا کلونجی نو، تاکہ اگر اس یہ اتنے گرد و غبار ہوئے تو وہ بھی اتر جائے. پھر انہیں خشک کر کے پیس لینا، اور اون لینا ہے مغز بادام، دیسی مغز بادام چھلکا اتار لینا ہے. میٹھے دانے استعمال کرنے نے، دے اندر کڑوا نہیں ہونا چاہیے. یہ لینا ہے 100 گرام، اور کھجور لینی ہے 50 گرام گٹھلی کڈ کے، شہد لینا ہے 200 گرام، کلونجی نو کٹ لینا، مغز بادام نو رگڑ لینا، مغز بادیان اس نو بھی پیس لینا، کھجور نو بھی رگڑ لینا. یہ ساریاں چیزاں نو مکس کر لینا. مکس کرن تو بعد یہ اندر شہد ڈال کے مکس کر لینا. یہ معجون تیار ہو گئی ہے. اس معجون دا ایک چمچ صبح نیارم، نماز پڑھن تو بعد، ناشتے تو کم از کم پونا گھنٹہ پہلے، ایک پاؤ نیم گرم دودھ دے نال استعمال کرنا ہے.
ایک مہینہ استعمال کرو، انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال نسیان والے مرض ختم ہو جائے گا. اللہ پاک تہاڈا تے ساڈا حامی و ناصر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.